وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اللهم اغفر للوالدين والمسلمين والمسلمات رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير إن الله عنده علم الساعة بے شک اللہ دے کول علم قیامت کدوں آئے گی وَيُنَزِّلُ الْغَيْثَ اور آسمان تو بارش کدوں آئے گی وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ اور اللہ تعالیٰ ہی جانتے ہیں ماں دے پیٹ اندر کی ہے وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا اور آن والے کل کی ہوئے گا اللہ ہی جانتے ہیں وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ اور کوئی نہیں جانتا کہ موت کدوں آئے گی اور کیڑی جگہ تے آئے گی ان اللہ علیم خبیر بے شک اللہ تعالی
تعالی جاندے نے اور خبر رکھتے نے۔ رے روکتے زندگی دا مان کادا، رے روکتے زندگی دا مان کادا، آری موت والی زندہ نہیں چھوڑ جاندی، جدوں پھل کرمان کے ڈگ پیندے، بلبل محبتاں نال منہ موڑ جاندی، امجد آسن اس دنیا تے مان کادا، ویلا اوکھا آئے تے منہ موڑ جاندی۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 21واں پارہ، سپارے دا رکو 13واں، سورت دا نام سورہ لقمان، سورت دا رکو 4۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس حاجت روا اور مشکل کشا نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ حضرات، جس طرح کے گزشتہ کئی خطبات جمعہ تو میں تواڈے سامنے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت مبارکہ نو بالتفصیل بیان کر رہے ہیں، اور گزشتہ دنوں دے اندر بعض حالات دے پیش نظر میرے بھائی، میرے برادر محترم عبداللہ محمدی صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے اور دیگر رفقا نے ایک حکمن
میرے ذمے موضوع لگایا کہ فکر آخرت کے حوالے نال بیان کیتا جائے۔ حضرات، آج میرے تیرے معاشرے دے اندر اے جیڑی بد امنی نظر آتی ہے، نافرمانیاں دی انتہا نظر آتی ہے، اے چوریاں، ڈاکے، زنا، جھوٹ، اللہ دی بغاوت، اے دی اصل وجہ اے وے کہ ساڑھے دلان دے وچوں آخرت دی فکر ختم ہو چکی ہے۔ آخرت دی فکر ہوئے، دعا کریا کرو اللہ ساڑھے دلان دے اندر آخرت دی فکر پیدا فرما دے وے۔ آخرت دی فکر ہوئے، کوئی بے نماز نہیں رہندا۔ آخرت دی فکر ہوئے، کوئی جھوٹ نہیں بولدا۔ آخرت دی فکر ہوئے، کوئی ماں باپ دیاں نافرمانیاں نہیں کردا۔ آخرت دی فکر ہوئے، کوئی اینے تلخ رویے استعمال نہیں کرتا۔ آخرت دی فکر ہوئے، کوئی کسی پہ ظلم نہیں کرتا۔ آخرت دی فکر ہوئے، کوئی کسی نال زیادتی نہیں کرتا۔ اور یہی وجہ کہ آج مینوں تینوں موت بھول گئی ہے، اور اللہ کو دعا کرے اگر اے موت جیڑی ہے نا، انہیں کسے نو نہیں چھڑنا، نہ کسے نو معاف کیتا ہے، نہ آج تک معاف کیتا ہے، نہ قیامت تک کسے نو معاف کرنا ہے۔ اور منڈی والے نہیں سمجھ آؤندی تے اے قبرستان دے اندر جا کے کدی ہوتے پھیرا مارے اگر، تاکہ کل تیری سمجھ وچ آ جائے، تاکہ اے بات تیری سمجھ وچ آ جائے۔ موت نو بھول گیا نا، لیکن قبرستان دے اندر جا کے کدی دیکھتے صحیح تیرے تو پہلے بڑے بڑے حسن والے، بڑے بڑے مال والے، بڑے بڑے جاہ و جلال والے، بڑیاں بڑیاں رعونتاں والے، بڑے بڑے تکبر والے، بڑے بڑے غرور والے، اور دیکھ لے تیرے تو پہلے قبر دے اندر جا چکے ہیں، اور او قبر دے اندر جا کے مینوں تینوں پیغام یہ دے رہے ہیں۔ اور دنیا والے ہو کیڑی سوچ وچ پے گئے ہو، اور اس بات نوٹ کر لو کیڑے لالچ وچ پے گئے ہو، ساڈے ول ویکھ لو اور زبان حال نال پیغام دے رہے ہیں۔ اور دنیا دے لوگو ساڈے ول ویکھ لو، کل اسی چل دے ساں، ساڈے سجے کھپے اگے پیچھے فوجاں دے لاؤ لشکر چل دے سی، ساڈے نوکر غلام چل دے سی، جتیاں نوکر سدیاں کر دے سی، کپڑے نوکر لے آ کے دیندے سی، پانی نوکر لے آ کے دیندے سی۔ لیکن آج اسی بے یارو مددگار پہ ہیں، سانو پوچھن والا کوئی نہیں، اور پوچھن والا اج سوالا کے پوچھدا ہی پہ ہے جو دنیا دے اندر کر کے گئے نے۔ اور اسی وجہ تو اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے، پروانے ہو قرآن دیو، اللہ کا قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ، اور کسے نتیجے تے پہنچ کے جایا جے۔ اور میرا پیغام چپے چپے دے اندر، گاؤں گاؤں دے اندر، گلی گلی دے اندر، شہر شہر دے اندر، محلے محلے دے اندر، اور جتھوں تک میرا پیغام پہنچ سکتا ہے انہوں پہنچا دیتا جائے کہ دنیا دے اندر نہ کوئی ہمیشہ رہے ہے، نہ کسے نے رہنا ہے۔ اگر دنیا دے اندر بقا کسے نو ہے، اللہ کی ذات نو بقا ہے، اور قرآن اعلان کرتا ہے، آواز ہوتی ہے، اللہ فرماتے ہیں ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام
ای ارض تموت ان اللہ علیم خبیر۔ اور قرآن کا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوبہ تسی اعلان فرما دے ہو قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون إلى عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تعملون۔ ایک قرآن کا سپارہ 28واں سورت کا نام ہے سورہ جمعہ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں ترجمہ نوٹ کر لو۔ اللہ فرماتے ہیں قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون إلى عالم الغیب والشہادہ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اے میرے محبوبہ اعلان کر دیو ان الموت الذی او موت تفرون منہ جیڑی موت کولو لک دیو، جیڑی موت کولو چھپ دیو، جیڑی موت کولو راہ فرار اختیار کر دیو تفرون منہ اور مٹی دیو باسیو، جیڑی موت نو تسی بھلا دیتا ہے، جیڑی موت دلوں ہی نکل گئی ہے، جیڑی موت یاد نہیں اور جیڑی موت نو بھلا دیتا ہے، جھوٹ دے جھوٹ بولی جا رہے ہیں تفرون منہ، جیڑی موت نو بھلا کے آج دنیا دے اندر ظلم دی اخیر ہو گئی ہے۔ جیڑی موت کولو اپنے آپ کو چھپا کے پھرنا ہے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، اس موت نے تینوں آگے رہنا ہے، اس موت نے تینوں اپنے آہمی پنجیاں دے اندر تینوں اپنے آپ اس موت نے تیرا انجام بنا دینا ہے تفرون منہ فإنہ ملاقیکم، اس موت نے تینوں تو زمین دے جڑے کونے دے اندر چلا جا۔ اور دوسرا ایک مقام اللہ فرماندے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں او بندیا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ میرے کا ترجمہ کوئی ایک کر کے ہے اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے، اور دنیا والے لکیاں چھپیاں موت نہ چھوڑے، جتھے ہوئے کیرے برج مال بناؤ محکم، قلعے یا کوٹ چنگیرے، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اللہ ذوالجلال دی قسم ہے اے موت جیڑی ہے نا، اے موت آپ کے نو میں تو پیغام دے رہی ہے، اور ایک کہنے والا گل بڑی پیاری کر گیا، فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت، اور دنیا دے لوگوں ہر جان نے موت کا ذائقہ چکھا
رکھنا ہے. اور جیڑا بھی اس دنیا تے آیا ہے نا, اس دنیا دے اندر جیڑا بھی جاندار ہے انہیں ایک وقت آنا ہی آنا ہے, موت کا پیالہ پی کے رہنا ہے. اور یہ تنبیہ کا شاعر گل بڑی پیاری کر گیا, فرماتے ہیں الموت قدر کل نفس صاربوہا والقبر باب کل نفس داخلوہا. بڑی شاعر گل بڑی پیاری کر گیا ہے, فرماتے ہیں الموت قدر کل نفس صاربوہا. دنیا دے لوگوں, یہ موت ایک ایسا پیالہ ہے جنہوں ہر جان نے پینا ہے. تے موت پتہ کی آندی ہے, موت آندی ہے موت نام کہندے میرا. موت اپنا تعارف کروا رہی ہے. اور بڑا کوئی دنیا دے اندر دد بھی, کوئی چھوٹا ہے دد بھی, امیر ہے دد بھی, غریب ہے دد بھی, کوئی اعلیٰ ہے دد بھی, ادنا ہے دد بھی, کوئی غربت کے اندر زندگی گزار رہے ہے دد بھی, کوئی پیسے میں امتحان لے کے بیٹھا ہے دد بھی. سن لو موت کا پیغام کی ہے, موت نام کہندے میرا. تیرا کردی کی ہے جس در قدم ٹکاوا, موت نام کہندے میرا جس در قدم ٹکاوا. دکھ درداں دی بارش پاواں, خوشیاں خاک ملاواں. تے میں کرنی کی ہاں, پل وچ مان توڑا سب دے, تے ترس ذرا نہ کھاواں. کس دی طاقت موڑے مینوں, کس دی طاقت موڑے مینوں, میں عمر وچھوڑے پاواں. تے ترلے کر کر دنیا تھکی, ترلے کر کر دنیا تھکی, تے پائی کسے رہائی نہ. بیٹھے کول حکیم تمامی, تے کر دی اثر دوائی نہ. تے خوف خیال کسے نہ میرا. عید آ رہی ہے نا, کسے نو کپڑیاں دا فکر, کسے نو جتیاں دا فکر, کسے نو میک اپ دا فکر, کسے نو کوئی فکر, کسے نو کوئی فکر. تے موت آندی ہے خوف خیال کسے نہ میرا. میں اچھن چیتی آواں, ریشم وچ لپیٹاں شکلاں, تے مٹی ہیٹھ چھپاواں. راجے رانے وچ لپیٹاں, راجے رانے مار کے پل وچ طاقت عجب وکھاواں. دار لکھ سکندر کس کس میں اج ذکر سناواں. اللہ ذوالجلال فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع
فرماتے ہیں فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ اج دنیا دے اندر کوئی بندہ ہے سمجھدا ہے میں مکان بنا لے تے میں کامیاب ہو گیا، کوئی آندا ہے میں کوٹھیاں بنا لیاں تے میں کامیاب ہو گیا وا، اور کوئی آندا ہے میں دنیا دا مال اکٹھا کر لیا میں کامیاب ہو گیا۔ نا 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 میرے بھائی، کامیابیاں اے نہیں، کامیابی کیڑی ہے؟ فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ اور جڑا جہنم دے کولوں بچ گیا اور جنت دے اندر داخل کر دتا گیا، اصل دے اندر کوئی بندہ کامیاب ہے۔ اور آؤ نا آؤ سن لو، اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات کا اعلان کر دیتا ہے، اور دنیا دے لوگوں ایک دنیا دے اندر ہمیشہ نہ کوئی اج تک رہا ہے نہ کسی نے رہنا ہے۔ میں تھوڑے کو پوچھنا چاہنا، اللہ ذوالجلال دے قرآن نو سامنے رکھ کے مینوں دسو تے صحیح، او موت جڑی ہے اس موت دے کولوں کوئی بھی بچ سکیا؟ اور بولو بچ سکیا؟ موت دے کولوں اگر بچنا ہوندا، کعبہ دے رب دی قسم ہے اس مسجد دے بانی حاجی شکیل مرحوم بچ جاندے، موت دے کولوں اگر بچنا ہوندا تے میرے بھائی محمدی صاحب دی والدہ بچ جاندی، موت دے کولوں اگر کسے نے بچنا ہوندا تواڈے کئی اپنے اپنے ہتھاں دے نال کسے نے اپنے باپ نو دفنایا ہے، کسے نے اپنے بیٹے نو دفنایا ہے، کسے نے اپنی بیوی نو دفنایا ہے، کسے نے اپنی بیٹیاں نو دفنایا ہے، کسے نے اپنے خامد نو دفنایا ہے۔ اور موت دے کولوں اگر بچنا ہوندا یہ سارے بچ جاندے، پر میں پوچھنا چاہنا اج تک کوئی بچ نہیں سکیا، جے بچ گیا تے میں پوچھنا نبی آدم نہ بچ سکے اس موت دے کولوں، نبی ابراہیم نہ بچ سکے اس موت دے کولوں، نبی اسماعیل نہ بچ سکے اس موت دے کولوں، نبی اسحاق نہ بچ سکے اس موت دے کولوں، نبی یعقوب نہ بچ سکے اس موت دے کولوں، نبی زکریا نہ بچ سکے اس موت دے کولوں، نبی یحییٰ نہ بچ سکے اس موت دے کولوں، نبی عیسیٰ کو دنیا تو اللہ نے اٹھا لے آئے، آخر ایک وقت آئے گا دنیا کے آن گے قربے قیامت نازل ہوں گے، اور اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، اللہ فرماتے ہیں اے میرے نبی عیسیٰ دا تذکرہ ہے، میرے نبی آپ ہی اعلان کرتے ہو، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا۔ اور نبی صاحب اعلان کرتے رہے، اللہ ذوالجلال اعلان کروا رہے ہیں، میرے نبی تسی اعلان کرتے ہو اس دن دے سلامتی ہوئے، والسلام علی یوم ولدت، میں جس دن پیدا ہویا اس دن تے بھی سلامتی ہوئے، ویوم اموت، جس دن میں موت آئے گی اس دن تے بھی سلامتی ہوئے۔ اور قرآن میں تیری عظمت تو سن کے جاما، اللہ ذوالجلال نے تین کھیڑے کر دیتے ہیں، دنیا دے لوگوں کو سمجھائی دیتے ہیں، کیویں سمجھایا ہے؟ اللہ فرماتے ہیں وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن
فرما دے ہو وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ میرے محبوبہ تواڈے تو پہلے اس جہان دے اندر میں کسے بشر نو ہمیشہ رکھے ہی نہیں تواڈے تو پہلے کوئی بھیا ہی نہیں أَفَإِن مِتَّ فَهُمُ الْخَالِدُونَ سونیا اگر تسی بھی اس دنیا تو چلے گئے کہ کیا اے لوگ ہمیشہ دنیا میں رہیں گے نا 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 اور میرے تے یاد آیا ہے اگر اس موت کو بچنا ہوگا اگر کسی بیٹے دی وجہ تو کسی نے موت کو بچنا ہوگا تے بی بی آمنہ اپنے بیٹے دی وجہ تو بچ جاندی اگر موت کو بچنا ہوگا تے سردار عبداللہ موت کو بچ جاندے اگر موت کو بچنا ہوگا پر ایک دنیا دا نظام ہے نا اللہ ذوالجلال نے نظام یہ دا بنا دیتا ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے آئے نہیں ماں دے پیٹ اندر ہی نے تے اللہ ذوالجلال نے سردار عبداللہ نو اس دنیا تو اٹھا لے آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا تے تشریف لے آئے دائیاں آئیاں تے ایک دائی آئی بی بی حلیمہ آئی میرے آقا نو گود وچ اٹھا کے لے گئی عرب دا رواج ایسی کہ عرب دے لوگ بچے ہوندے دائیاں دودھ پلان واسطے لے جدیاں میرے آقا نو دائی حلیمہ وہ اپنے قبیلے دے اندر کب کری ہے بڑی ساتھ دے اندر لے گئی 6 سال 4 سال دی عمر تک دودھ پلایا ہے اپنے کول رکھے آئے 4 سال دے بعد دائی حلیمہ آئی تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم بی بی آمنہ دے کول مکہ معظمہ دے وچ لے کے آئی میرے آقا مکہ معظمہ دے وچ چھڑیا تے بی بی حلیمہ واپس اپنے قبیلے دے اندر چلی گئی چند دن گزرے دن نہ لگا واپس مکہ معظمہ دے وچ آئی تے میرے آقا نو دوبارہ او کریا بنی ساتھ دے اندر لے کے گئی 6 سال دی عمر اندر واپس مکہ معظمہ دے وچ لے کے آئی اللہ ذوالجلال دی قسم دے منڈی والے ہو ارد گرد آن والے ہو بچے ہو جوانوں باپے ہو ماں بہنوں بیٹیوں پیغام نوٹ کر کے لے جایا لے بھلا کیڑا بچہ جیڑا بچے نو اپنے باپ دیاں ضرورت کوئی نہیں کیڑا بچہ جیڑا نہیں چاہتا کہ باپ دی شفقت ملے کیڑا بچہ جنہوں باپ دیاں محبتاں دی ضرورت کوئی نہیں تے میرے آقا مکے دے گلیاں بازاراں دے اندر نکلتے نے تے میرے آقا پھرتے نے کوئی بچہ اپنے باپ دی انگلی نہ لگ کے جا رہا ہے کوئی بچہ اپنے باپ دے کندھیاں تے چڑھ کے جا رہا ہے کوئی بچہ اپنے باپ دے سینے نہ لگ کے جا رہا ہے تے میرے آقا اپنے گھر تشریف لے آئے تے بی بی آمنہ نو پوچھ دے نے آندے نے نی ماں پیاری ہے فلاں بھی اپنے باپ نال گیا فلاں بچہ جڑا اپنے باپ دے کندھیاں تے چڑھ کے گیا کعبہ دے رب کی قسم دے ایس کتاب دے اتارن والا رب گواہ دے اور جڑے بچے ہمارے نے انہاں نوں تے پتہ ہی ہے نا باپ دن دے ٹائم گھروں چلا جائے شام نو رات پہ جائے باپ گھر آندا ہے تے کوئی بچے آ کے اپنے باپ دے سینے نال لگ جاندے نے
کوئی بچے آگے اپنے باپ دے کندھیاں تے چڑھ جاندے نے، پر میرے آقا نوں نہیں سی ضرورت، میرے آقا آئے آگے آندے نہیں ماں پیاری ہے، میرے ابو جی نظر نہیں آندے، دن گزرتے گئے، پر 6 سال دے بچے نوں بی بی آمنہ کی جواب دے رہے کہ تیرا باپ کتھے گیا ہے؟ دن گزرتے گئے، بی بی آمنہ نے میرے آقا نوں اپنی انگلی نہ لایا تے نال ایمن لونڈی نوں لیا تے مکیوں نکل کے یسرب دے اندر پہنچ جاندیاں نے، جنوں آج مدینہ تجربہ کیا جاندا ہے، تے اس یسرب دے اندر سردار عبداللہ جڑے نے بیمار ہوئے تے اوتھے ہی فوت ہو جاندے نے، تے اے بی بی آمنہ اپنے بیٹے نوں لے کے یسرب دے اندر گئی۔ اللہ ذوالجلال دی قسم ہے اپنے بیٹے نوں انگلی نہ لایا تے اپنے سرتاج دی قبر تے لے کے گئی۔ قبر رب دی قسم ہے آج بھی بچے نے پوچھتے نے، ماں کو سوال کرتے نے، میرا باپ نظر نہیں آندا، اور میں تے دیکھے ہے میری چھوٹی جی بچی چند دن پہلے 4 سال دی کی عمر ہے، مینوں کہہ لگی ابو جی میں اپنے دادا ابو کو جانا ہے، میں کی دساں، میں خاموش ہو گیا، آنسو نہ روک سکے، میری بیٹی آ کے آنسو صاف کر دیئے تے آندی ہے ابو جی میرے دادا ابو نظر نہیں آندے، میں کی جواب دیندا، بیٹی تیرا دادا ابو اس جگہ تے گیا ہے جتوں کوئی واپس نہیں آ سکدا، تے میرے آقا بھی اپنی ماں دے نال باپ دی قبر تے کھڑے نے، تے نالے اکھاں دے وچوں آنسو بہائی جا رہے نے، تے میرے آقا نوں بی بی آمنہ دس دیئے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم سونیا ہے تیرے باپ دی قبر، تیرے باپ دی قبر، 6 سال کی عمر، بچے کی پتہ ہے باپ دیاں محبتاں دیاں ضرورتاں نے، پر اللہ ذوالجلال دی قسم ہے ایک نشان بنے ہیں، میرے آقا نوں باپ دی قبر تو لے کے چند دن یسرب دے اندر بی بی آمنہ رہیاں، واپس مکے دیاں تیاریاں نے، تے مکہ معظمہ دے وچوں نکلے ایک قافلہ چلیا، چھوٹا جہا قافلہ، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے میرے آقا دی والدہ ماجدہ نے تے نال لونڈی ایمن نے مدینہ منورہ دے وچوں نکلے، مقام ابوا تے پہنچدے نے، تے میرے آقا دی والدہ نوں بخار بڑی شدت اختیار کر جاندا ہے، تے بی بی آمنہ مقام ابوا تے لیٹ جاندیاں نے، منڈی والے ہو اے تے تانوں وی پتہ ہے جدوں کسے دا موت دا وقت قریب آ جاندا ہے، اویندے ہو نا کئی آندے نے بڑیاں بیماریاں سی، کوئی دکھ نہیں رہ گیا، کوئی بیماری نہیں رہ گئی، چند گھڑیاں گزردیاں نے تے رب نوں پیارا ہو جاندا ہے، موت جیڑی ہے نا موت نہیں جھیلندی، ادھر ایک پاسے بیوی ایک پاسے خامن دے موت جدا کر دیندی ہے، میرے آقا مقام ابوا تے نے تے بی بی آمنہ میرے آقا دی والدہ صاحبہ نوں شدت دا بخار ہو جاندا ہے، مقام ابوا تے لیٹ جاندیاں نے، اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نوں اپنے سینے تے لٹا لیندیاں نے، تے میرے آقا جناب محمد صلی
اللہ علیہ وسلم ماں دے سینے نال لیٹے نے میرے آقا نو پتا کوئی نہیں میں دنیا دے آیا نہیں باپ ٹر کے آئے آج اے پتا نہیں کہ ماں بھی چھڑ کے چلی جائے گی میں پوچھنا چاہنا 6 سال دا بچہ ہوئے انہوں ماں دی ضرورت ہے کہ نہیں ماں دیاں ضرورتاں نے نہیں سمجھ آئی نا 6 سال دا بچہ تے بڑی دور دی بات ہے مہندی صاحب کو پوچھ لو اس امت دے اندر میرے بھائی نو ماں دی ضرورت ہے کہ نہیں اتنی عمر گزر گئی ہے کہ ماں دی ضرورت ہے کہ نہیں میرے آقا ماں دے سینے نال لگ کے لیٹ جاندے نے تے ماں آمنہ ایک گل کر دیے نی ایمن گل سن لے میریاں بیماریاں شدت اختیار کر گئیاں نے نی ایمن اے میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم اپنے بیٹے دا ہاتھ جڑا ہے ایمن دے ہاتھ دے اندر دے دیا نے تے اول دیا نے نیو میں ایمن میرے بیٹے نو لے جائی تے سردار عبد المطلب دے ہاتھ دے اندر ہاتھ دے دئی تے سردار عبد المطلب نو آکی اے سردار جی باپ میرے بیٹے دا پہلے ٹر گیا ہے تے ہن ماں وی جدائیاں دے رہی ہے میرے بیٹے نال پیار کرے آگے تے حال کی ہے تے اس حالت دے اندر ماں کی کہندی ہے آندے نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کائی وچ پردیس مقدر والی موت اجل دی آئی تے ماں کی کھندی ہے ویکھنا اسا نصیب نہ ہویا او بیٹیا ویکھنا اسا نصیب نہ ہویا کیڑی ماں ہے جڑی نہیں چاہندی میرا بیٹا بڑا ہوئے میرا بیٹا عزت پائے میرا بیٹا جوانیاں مانے کیڑی ماں نہیں چاہتی کہ میرا بیٹے نو اللہ معاشرے دے اندر بلند مقام دے میں اپنے بیٹے دیاں عزتاں ویکھا میں اپنے بیٹے دیاں خوشیاں ویکھا پر ایس کتاب دے اتارن والے رب دی قسم دے اے ہر ماں دے مقدر دے اندر نہیں اپنے بیٹے نو جوانیاں مان دے ویکھے اے ہر ماں دی قسمت وچ نہیں اپنے بیٹے نو معاشرے دے اندر عزت والا بن دے ویکھے اسی موقع تے اسی جگہ تے میرے آقا دی والدہ فوت ہو جاندیاں نے تے فرماندے نے اور سائے پسند آئے نا پروردگار کو سائے پسند آئے نا پروردگار کو بے سایہ کر دیا اس سایہ دار کو میرے آقا کی ماں بھی دنیا تو چلی گئی کعبہ دے رب دی قسم 8 سال دی عمر دے اندر دادا سردار عبد المطلب بھی دنیا تو چلے گئے میرے آقا جوانی وچ قدم رکھ دے نے جوانی وچ قدم رکھے ہیں میرے آقا دی شادی سیدہ خدیجہ الکبریٰ دے نال ہو جاندی ہے اللہ ذوالجلال نے 4 بیٹیاں عطا کر دتیاں نے 4 بیٹیاں دے بعد اللہ نے 2 بیٹے بھی عطا کیتے نے تے میرے آقا اسلام مکہ معظمہ دے اندر بیماری شدت اختیار کر رہی ہے دونوں بیٹے اللہ نو پیارے ہو جاندے نے تے ادھر بڑی غمخوار بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اے موت و حیات دی کشمکش دے اندر نے کہ میرے آقا اسلام نو اپنے کول بلایا تے عرض کر دیا نے میرے سردار جی اے میرے سر دے تاج جی میرے آقا محمد
محمد میں اپنی زندگی دے اندر جدوں دی تواڈے گھر آئی ہاں میں تواڈیاں نافرمانیاں نہیں کیتیاں پھر بھی میرے کولوں کوئی غلطی ہو گئی ہے اللہ واسطے معاف کر دے اجے تے میرے آقا دی چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا 5-6 سال دی عمر میرے آقا نو سیدہ خدیجہ فرماندیاں نے میرے سرتاج مینوں انج لگدا ہے میں اپنی اس بیٹی نو جوان ہوندیاں نہیں ویکھ سکاں گی میری اس بیٹی نال پیار کرے اجے میری بیٹی نال محبتاں کرے اجے ایڈی غمخوار بیوی وہی دنیا تو رحلت کر جاندی ہے میرے آقا مکہ معظمہ دے وچوں نکلے ہجرت کر کے مدینہ تجربہ دے اندر گئے تے میرے آقا نے پھر شادی کی تھی اللہ ذوالجلال نے میرے آقا نو ایک دن صبح دا ٹائم ہے میرے آقا مسجد نبی دے اندر تشریف لے آئے تے میرے آقا مسکراندے نے پہ جگہ دے پیر علیہ السلام نو صحابہ ویندے نے صحابہ عرض کرتے نے سونیا ازحق اللہ سنکا سونیا اللہ تانوں ایویں مسکراندے رکھے سونیا اج کی گل ہے بڑے خوش نظر آندے ہو تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ میریاں بیٹیاں نو پہلے 2 ویر اللہ نے دتے تے واپس لے لے اج میرے اللہ نے میریاں بیٹیاں نو ایک اور ویر عطا کر دیتا ہے اج میریاں بیویاں نو بیٹا عطا کر دیتا ہے تے میں او دا نام اپنے باپ ابراہیم دے نام تے رکھیا ہے میرے آقا خوشی خوشی اپنے صحابہ نو دس دینے میں کہ جیڑی تائی خدمت کرنے والی آئی انہوں ہی بڑے تحفے دیتے جس غلام نے آکے اطلاعاں دیتیاں آزاد کر دیتا ہے 17-18 مہینے گزر دینے کہ میرے آقا مسجد نبوی دے اندر نے کعبہ دے رب دی قسم ہے اور لوگ بڑے خوش نصیب نے جنہاں اللہ نے اپنا گھر دے چھڑے آئے اللہ نے اپنے گھر دیاں خدمتاں نصیب کر دیتی نے میرے آقا مسجد نبوی دے اندر تے پیغام آیا اے میرے ابو جی جلدی نال گھر آؤ پوچھیا بیٹی کی گل ہے تے بیٹی کہن لگی ابو جی ساڈے ویر ابراہیم دی طبیعت بڑی خراب ہے میرے آقا جلدی نال گیا تے میرے آقا نے میرے وال ویکھیا جے انج کر کے اپنے چھوٹے ابراہیم نو اپنی گود وچ اٹھایا ہے رنگ کبھی زرد ہو جاندا ہے کبھی سرخ ہو جاندا ہے بیماری شدت اختیار کر جاندی ہے تے اسی حالت دے اندر میرے آقا دی نظراں اپنے بیٹے ابراہیم دے چہرے تے نے تے بیٹے ابراہیم دیاں نگاہاں پا محمد دے چہرے تے نے صلی اللہ علیہ وسلم منڈی والے ہو کبھی غور کرو کہ گل سمجھ وچ آ جائے کہ جدوں اینا ہتھاں دے اندر باپ دنیا تو چلا جائے اینا ہتھاں دے اندر بیٹا یا بیٹی دنیا تو چلی جائے اس باپ دے دل تے کی گزرتی ہے میرے آقا دیاں اکھاں دے وچوں آنسو ڈگدے نے پے بخاری دی روایت ہے میرے آقا دا بیٹا آخری ہچکی لیندا ہے میں پوچھنا چاہنا کہ میرے آقا نو اس عمر دے اندر بھی بیٹے دی لوڑ ہے سی کہ نہیں بیٹے دیاں ضرورتاں سی میرے آقا اکھاں رو رہیاں نے العین تدمعو والقلب یحزن ان بفراقک یا ابراہیم الا ما یرضی ربنا لمحزونون میرے آقا دے صحابہ ویندے نے اکھاں دے وچوں آنسو ڈگدے نے بے کہ میرے آقا نو عرض کرتے نے سونیا تسی بھی رو رہے دے تے میرے آقا فرماتے نے اے میرے صحابہ اکھاں دا رونا باعث زحمت نہیں اللہ دی طرف رحمت ہے اللہ دی مرضیاں نے میرے صحابہ العین تدمعو اے میرے بیٹے
ابراہیم میری آنکھاں رو رہی نے والقلب یحزن اے میرے بیٹے ابراہیم آج تو اپنے باپ محمد نو غمگین کر کے آئے صلی اللہ علیہ وسلم میرے آقا پریشان ہی پریشان نے بیٹا ہتھاں دے اندر اے وفات پا جاندا ہے تے کعبہ دے رب دی قسم ہے وما جعلنا لبشر من قبلک الخلد فإن مت فهم الخالدون اللہ ذوالجلال کی قسم ہے اس دنیا دے اندر جڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے اور موت کتنی چنگی ہے کعبہ دے رب دی قسم ہے دنیا تو دے جانا ہی جانا ہے کوئی ڈاکے مارتا مر جاندا ہے کوئی چوریاں کرتا مر جاندا ہے کوئی شراب پیندا مر جاندا ہے کوئی زنا کرتا مر جاندا ہے اور پتہ جڑا منڈی والے ہو سکدا تانوں نہ پتہ ہے پر اس گناہگار نو پتہ جے اس منڈی دے اندر پچھلے دنوں دے اندر ایک لڑکی تے ایک لڑکا مر گئے نے زنا کرتے مر گئے نے برائی کرتے مر گئے نے بے حیائی کرتے مر گئے نے موت آنی ہے موت تو کسی نو کوئی مفر نہیں موت کولوں کوئی بچ نہیں جے سکدا اور اس وجہ تو ہی نا مولا شمشان گل بڑی پیاری کر گئے اور بندیا کیڑی زمین تے پھرنا ہے کیڑا مان کرنا پیا کیڑی جوانی تے مان کرنا ہے فرماندے نے گھڑی چلدی چلدی رک جانی اور جدوں چاپی عمر دی مک جانی اور گھڑی چلدی چلدی رک جانی جدوں چاپی عمر دی مک جانی تے فرماندے کی نے اور تیرے کام سارے رہ جانے تیرے کام سارے رہ جانے تیرے کوٹ امیدان دے ٹہ جانے اور ایسے وجہ تو اللہ ذوالجلال نے فرمایا وما تدری نفس ماذا تکسب غدا اور بندہ اپنے فیصلے کرتا ہے میں کل کام کراں گا میں کل کام کرنا ہے اور تینوں کی پتہ ہے کل تو کام کرنا ہے یا قبر کے اندر چلا جانا ہے اور نہیں پتا اور تیرے کام لکھے وچ رہ جانے تیرے کوٹ امیدان دے ٹہ جانے اور نبزاں رہنا حکیماں تے ہاتھ پھڑیاں نبزاں رہنا حکیماں تے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی تے فرماندے نے گل بڑی پیاری کر گیا اور دودھ مکھنی پلیا پہلوانا دودھ مکھنی پلیا پہلوانا تک ملکانوں جیب سوک جانی اور میں تے آج ہی حدیث پاک دے اندر پڑھ رہا سا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہتے ہو صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور جب موت دا وقت قریب آ جاندا ہے اور قرآن بھی اعلان کردا ہے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولكن لا تبصرون اللہ ذوالجلال فرماتے ہیں جب موت کا وقت قریب آ جاتا ہے اوے بندو اس وقت تواڈے ایک پاسے ماں کھڑی ہے ایک پاسے باپ کھڑا ہے ایک پاسے رشتے دار کھڑے نے ایک پاسے عزیز و اقارب کھڑے نے چار چپیرے سارا خاندان ہی کھڑا ہے ڈاکٹر تے حکیم کھڑے نے آتے ڈاکٹر جواب دے دینا ہے آتے منڈی بہت ہسپتال کے اندر لے جاؤ اوتھے لے جا
بلایا جاتا ہے وہ جواب دے دیندے نے آندے نے گجراں والے لے جاؤ گجراں والے جواب دے دیندے نے آندے نے لاہور میں ہسپتال لے جاؤ اور لاہور تو جواب مل جاتا ہے آندے نے ایک کرو انگلینڈ دے اندر لے جاؤ امریکہ دے اندر لے جاؤ کعبہ دے رب دی قسم ہے میں پوچھنا چاہنا منڈی دے ڈاکٹراں نے مرنا ہے کہ نہیں گجراں والے دے ڈاکٹراں نے بھی مرنا ہے کہ نہیں لاہور دے ڈاکٹراں نے آپ بھی مرنا ہے کہ نہیں اور میں پوچھنا امریکہ دے ڈاکٹر اے جناب انگلینڈ دے ڈاکٹر انہاں دے بھی موت آنی ہے کہ نہیں سارے نے مرنا ہی مرنا ہے سارے کول بیٹھے نے تے اللہ ذوالجلال دی قسم ہے ماں روندی ہے مینوں ماں نوں کی پتہ ہے کہ اجے ماں دے آندی ہے میرا جوان بیٹا ہے اللہ ذوالجلال کی قسم دے او جنہاں نے جواناں دیاں میتاں چکیاں جنہاں نے جنازے جواناں دے چکے انہاں دے کولوں پوچھ لو میں ایک دفعہ جنازہ پڑھان واسطے گیا نوجوان بیٹا ہے او دا جنازہ میں پڑھایا ہے تے جدوں قبرستان دے اندر گیا تے باپ کہن لگا قاری صاحب جی مینوں اپنے بیٹے دی قبر تے دعائی کر لیندے ہو تے باپ آیا بابا کے ہاتھ چک لیندہ ہے تے باپ بتا کی ہوندا آندا ہے میرے بیٹیا وقت میرا سی تو کیا ہے وقت میرا سی میں بڑھاپے دے اندر تو گیا ہے میں آخیا حضرت گل سن لو موت نے وقت نہیں یہ دیکھنا کہ باپ بڑھا ہے بیٹا جوان ہے جوان بیٹا باپ دا لک توڑ جاتا ہے اور میں کہ وہ بھی منظر دیکھے میرے گجرانوالہ شہر دے اس ملک دے خطیب قاری حریف ربانی صاحب دا جوان بیٹا ہے چند دن بعد شادی ہے لاہور درس دین واسطے جا رہا ہے رستے دے اندر ایکسیڈنٹ مرید کے دے اندر ہو جاتا ہے باپ جڑا شادی دیاں تیاریاں کر رہے ہیں ماں شادی دیاں تیاریاں کر رہی ہے بیٹے نے اپنے شادی دے کارڈ پھڑے ہیں تے لے کے جا رہے ہیں ماں نو پتہ نہیں ربانی صاحب نو پتہ نہیں اج میرا بیٹا جڑا ہے اے اپنی شادی دے کارڈ لے کے جا رہے ہیں اے پتہ نہیں کہ واپسی میت آئے گی تے ربانی صاحب کہہ لگے آتے نے او میرے سفی اے چنگا نہیں ہو کیتا وقت میرا سی پتر تو جوان سے میں تو جاندہ میرے میت نو کندے نو ہاتھ دیندا میرے میت نو ہاتھ لا لیندا پر پتہ نہیں موت کسے دی لوڑ نہیں جے ویندی موت کسے دی تھوڑ نہیں جے ویندی اور اس واسطے اپنی زندگی اس طرح گزار اور اج میں گھروں آ رہا سا رکشے دے اندر بیٹھا نے گانے لگائے میں انہوں سمجھایا میں کیا بیٹے کی کرنا قرآن دی تلاوت لگا لے میں نو کہنے لگا 8 بجے تک تے اسی قرآن دی تلاوت سننے 8 بجے تو بعد گانے لگا لینے قوالیاں لگا لینے میں آخیا بیٹے کوئی پتہ نہیں اگر تیرے نقشے دے اندر گانے چل دے ہوئے تیرا ایکسیڈنٹ ہوئے تے تو دنیا تو چلا جائے اللہ کے سامنے کیڑا منہ لے کے جائے گا اے لے کے جائے گا کہ گانے سنتا ہے اور نوجوانوں بزرگوں تو بھی پیغام دینا چاہنا اے جیڑی زندگی نو تسی اینا بال کرتے ہو کہ اسی گانے سن کے فلمہ دیکھ کے بے حیائی کر کے جھوٹ بول کے اسی گزار رہے ہیں اور کی پتہ ہے ادھر جھوٹ بولو تے جان نکل جائے پر اس موت نالو چنگی موت کوئی نہیں جیڑی موت آئے تے قرآن پڑھتے آئے جیڑی موت آئے تے نماز پڑھتے آئے تے مولا گل بڑی پیاری کر گئے ایسے دنیا دے مان کرنا ہے فرماتے ہیں کاپ کچیاں کلیاں رہن کھڑیاں اور چونے گچ حویلیاں ٹیڈیاں نی اور جدوں موت نمانی نے پائے پھیرے اور جدوں موت نمانی نے پائے پھیرے اور لگیاں مہندیاں ہتھاں تے رہندیاں نی اور
راتی دفن جنہاں کریے مکی آس دلا دی انہاں نو پوچھ لے جنہاں دے باپ چلے گئے جنہاں دی ماواں دنیا تو چلیاں گئیاں اور جنہاں دے بیٹے دنیا تو چلے گئے اور کانا نام کرنا ہے اجے تو میں بچپن دے اندر جوان ہونا ہے نا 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 میرے بھائی کی پتہ ہی جوانی وچ قدم رکھنا ہے کہ نہیں رکھنا اب یہ نہیں روز اعلانات سننا ہے اے ماما بہنوں دے پیغام نے اور سن لو کوئی بیٹی یہ کہتی ہے قاری صاحب جی کی کریے تیسرا چوتھا مہینہ ہے تے طبیعت خراب ہو گئی ہے کوئی آدھی ہے پنجواں چھواں جانے تے بچہ پیٹ دے اندر ہی فوت ہو گیا ہے کوئی آتا ہے ساتواں آٹھواں نواں مہینہ ہے تے بچہ پیٹ دے اندر ہی فوت ہو گیا ہے اور کوئی بچہ اجے دنیا میں آیا ہے ایک سائی لے ہے ایک چیخی ماری ہے ایک کوئی گھنٹی بجی ہے تے ادھروں بچہ دنیا تو چلا جاتا ہے ادھر ماں باپ جڑے نے وہ ستویں دن بچے دے عقیقے دیاں تیاریاں کرتے ہیں تے ادھر عقیقے دیاں تیاریاں نے عقیقے تو پہلے بچہ اللہ نو پیارا ہو جاتا ہے ادھر بچہ نسل بھجن لگتا ہے باپ دی انگلی پھاڑ کے چلنا شروع کرتا ہے تے بچہ دنیا تو چلا جاتا ہے باپ ابو اے بچہ ابو ابو تے امی امی کہنا شروع کرتا ہے اے ماں باپ خوش ہوندے نے بچہ دنیا تو چلا جاتا ہے اور کعبہ دے رب دی قسم ویندے نہیں ہے ادھروں بچے دی برات جا رہی ہے تے ادھروں بچے دی جنازے دی میت آ رہی ہے موت نے نہیں رکھنا ٹائم کیڑا ہے لوڑ کسے نو ہے کہ نہیں اور آخری بات نوٹ کر لو کیڑی دنیا تے مومن پڑھتے ہو میں کہا جی ایک واقعہ پڑھ رہے اساں مصر دے اندر ایک ابو عمر نامی بندہ ہے اے جنہیں منڈی دے اندر کوئی ایک پوائنٹ بنیا تے مزدور تے مستری جا کے کھڑے ہو جاندے نے بسرے دی اس چوک دے اندر ایک نوجوان بیٹھا ہے نوجوان کون ہے اپنے گھر دے اندر باپ نو روک دے باپ نو آندا ابو جی تہاڈا دنیا دے نال پیار بڑا ہے دنیا دے نال محبتاں بڑیاں نے تے مندی صاحب غور کریا جے میرے ول او بچہ کیڑی حالت دے اندر ایک کپڑا لک نال بنیا ہے تے ایک کپڑا ہے اونوں سر تے رکھیا ہے تے باپ جڑا ہے نا او بڑے بڑے بیٹا آیا آ کے بیٹا کہندا ہے ابو جی تسی دنیا نال نا پیار پا لیا ہے اللہ دے کولوں ڈر جاؤ اپنی موت نو یاد کر لو تے باپ جڑا وزیر آندے نے بیٹا پاگل ہو گیا ہے باپ وقت دا حکمران ہے تے اے حکمراناں دے اندر اپنے باپ نو ذلیل کر رہے ہیں باپ آندا اے پترا انسان بن جا انہاں حرکتاں تو باز آ جا تے اے نوجوان جڑا آندا ابو جی جے تواڈے دل دے اندر اللہ دا ڈر نہیں تے میں چھڈ کے جا رہا ہاں گھروں نکلیا ایک چادر سر تے ایک چادر دے اندر اپنا جسم لپیٹے ہے کر گیا تے گھر دے وچوں بادشاہ دا وقت ہے بادشاہ دا بیٹا ہے گھروں کی لیا ایک قرآن اللہ ساڈے نصیباں وچ بھی کر دے وقت ہے بادشاہ دا بیٹا گھر گیا تے قرآن لیا اللہ ساڈیاں اولاداں دے سینیاں دے اندر قرآن دا پیار پیدا کر دے اللہ ساڈے دلاں دے اندر بھی قرآن دی محبت پیدا کر دے ساڈے دلاں دے اندر تے دنیا دی دولت ہے نا قرآن لیا گھروں نکل لگے ماں نے تے ہیرے دی انگوٹھی دتی آندی اے بیٹا جتے مشکل وقت آئے اے انگوٹھی بیچ کے اپنی زندگی دے دن پورے کر لئی تے اے نوجوان بسرے دی اس چوک دے اندر آیا ابو عمر بہت بڑے محدث نے کہہ دیوار ڈگ پئیے کہہ مستری نو لین واسطے تے ساریاں نو پوچھدے نے بھئی کام کون کرے گا اے ویندیاں نا ایک نکر دے وچ ویکھیا ایک نوجوان بیٹھا ہے اونے ہاتھ دے اندر قرآن پڑھیا تے قرآن دیاں تلاوتاں کردا ہے گیا ابو عامر گیا تے جا کے کہن لگا نوجوان مزدوری کرنی ہے تے نوجوان کہن لگا جمے کاندے واسطے مزدوری کرن واسطے ہی تے آئے میرے بھائی
अबू अमर उथे गल तय करते ने। ये नौजवान कह लगा मैं काम करांगा, मेरिया दो शर्तां ने। नंबर 1 ते मैं 2 दिरहम लवांगा, नंबर 2 जदों नमाज दा वक्त होएगा मैं काम नहीं करांगा। और नौजवानों बुजुर्गों तुसी भी कभी सोचिया नमाज का वक्त होएगा ते काम, और दुकानदारों फैक्ट्री कारखाने वाले कभी सोचिया जे अबू अमर मान गया। अगर ठीक है दो दिनार तय हो गया क्या ते ए नौजवान जाके अपनी गाना बनाता है। शाम पई ते अबू अमर ने वेख्या कि कल्ले नौजवान ने 10 बंदियां दे बराबर काम कीता है। 2 दिन चले गए। अबू अमर कह लगे 3 नहीं लगा, नहीं जरूरत नहीं। दूसरे दिन अबू अमर फिर गया कि उस चौक के विचों नौजवान नजर नहीं आया। उसे नौजवानों ने कोलों पूछया इस तरह का नौजवान सी वो नजर नहीं आ रहा। जवाब मिलता है ये नौजवान पूरे 8 दिन के अंदर 1 दिन मजदूरी करता अपना काम उथे ही रोक दिता है। रन सब गौर करे जे काम रोक दिता है। अगला हफ्ता आया बाजार के अंदर चौक के अंदर गया। अबू अमर गया ते फिर जाके वेखिया कुरान की तिलावत करदा है पिया ते जाके वेखिया आवाज दी और नौजवान काम करना ही हां जी जम्मे करने वास्ते मजदूरी करने वास्ते ही काबा दे रब दी कसम फिर कहन लगे 2 दिरहम लवांगा ते नमाज दे वक्त मैं काम नहीं करांगा। अबू अमर लेके आए ते काम ते ला दिता है। आप लोग के विंदे ने कि मैं देखना चाहना एक कल्ला बंदा 10 बंदियां दे बराबर किवें काम करदा है। आप लोग के विंदे ने ए नौजवान ए मिट्टी दा गारा दीवार उत्ते आप लांदा है ते अबू अमर वेंदा पत्थर आपे ही उठदे आके गारे ते लगे जा रहे ने। ते शाम पई 3 दिरहम दिते 2 में रखे वापस चले गए। अगले हफ्ते फिर पता कीता नौजवान नहीं आया। उन्होंने पूछा किथे नौजवान कहन लगे ओ बीमार है। एक बंदे नु कहन लगे ओ किथे मिलेगा। उन्होंने आख्या नहीं दसना। चंद दिरहम दिते ते ओदे जगह पे गए जंगल दे अंदर जाके वेखिया ये नौजवान जेड़ा इन्हें अपनी सिर दे थल्ले एक इट रखी है ते बेहोशी दी हालत दे अंदर पे आए ते अबू अमर ने जाके अस्सलाम वालेकुम आख्या। होश नहीं आई, दोबारा आवाज दी ते अबू अमर ने उस नौजवान के सिर थल्लों इट कट के सिर अपनी गोदी विच रखिया ते कहन लगे नौजवान गल की है। ते नौजवान कहन लगा अबू अमर जे तू आ गया ते मेरी एक गल सुन ले। मेरी जिंदगी वफा नहीं करती भाई, मेनू इंज लगदा मेरी मौत का वक्त आ गया है। ए अबू अमर मेरी एक वसीयत सुन ले। मैं जदों फौत हो जावां ते मेनू इन्हां 2 चादरां दे अंदर ही कफन दे देवी, हुसन आप देवी। ए मेरा एक लोटा है ते ए एक चादर है। ए जेड़ा मेरी कब्र कटे ओनू मजदूरी दे विच दे देवी। अबू अमर ए एक कुरान है ते आंदे ने वक्त के बादशाह हारून रशीद तक आप पहुंचा देवी। इधरों जान निकल जाती है। अबू अमर ने बड़ी जल्दी नाल हुसन दिता है। इनू जनाजा पड़िया कफन दे के दफना दिता है ते नाल फरमाते ने मेरे सिद्दीक ने भी आख्या सी मौत दे वक्त ते सिद्दीक नू पुरानियां चादरां दे अंदर उस कफन दे आ दे ते जिंदा नू नवी चादर दियां ज्यादा जरूरत ने। मेरे भाइयों मेरे बुजुर्गों गौर करया करो, अपने सज्जे खब्बे देखिया करो, मेरे हकदार ने कपड़े दिया करो, उन्होंने खिदमत करया करो। इधरों अबू अमर निकलिया बसरे चों निकल के बगदाद के अंदर पहुंचदा है, कसरे शाही दे विच पहुंचदा है ते ए बादशाह दे महल के अंदर पहुंचदा है। दरवाजे ते पहुंचे उच्ची जगह पे बैठ जाता है। 10,000 का एक लश्कर निकलिया और घोड़े के सवार ने फिर 10,000 का लश्कर निकलिया और भी घोड़े के सवार ने फिर 10,000 का लश्कर निकलिया और 30,000
نکلتا ہے. اے ابو عامر نے آواز دیتی اوے ہارون رشید میری گل سن کے جائی. ابو عامر جلدی نال دوڑ کے گیا تے کہن لگا ایک نوجوان سی انہیں مینوں وصیت کیتی سی کہ اے قرآن اور انگوٹھی وقت دے بادشاہ نوں پہنچا دیوی. ہارون رشید سمجھ جاندا ہے اپنا سر چکا لیندا ہے اکھاں ڈول پیندیاں نے اپنے غلام نوں بلایا تے کہن لگا ایس نو اے بندے نوں لے جا میرے محل دے اندر میرے واپس آواں گا تے میرے کول پہنچا دیوی. ہارون رشید روندا روندا گیا واپس آیا تے آ کے اپنے محل دے پردے سٹ دیندا ہے تے اپنے غلام نوں کہن لگا جاؤ اس نوجوان نوں بلا کے لے آؤ. او غلام آیا تے آ کے آندا ہے ساڈا بادشاہ بڑا پریشان ہے. زیادہ پریشان نہ کری اگر 10 گلاں کرنیاں تے 5 کر لئی 5 نہ کری پہلے ہی پریشان نے. تے ابو عامر گئے ہارون رشید سامنے تے کہن لگا ہارون رشید اے ابو عامر تو اس نوجوان نوں کیویں جاندا ہے؟ ابو عامر کہن لگے اللہ ذوالجلال دی قسم ہے میری دیوار ڈگ پئی سی میں اس نوجوان دے کولوں مزدوریاں کروائیاں نے دیوار دے کولوں بنوائی ہے. ہارون رشید کہن لگا ابو عامر تینوں پتہ نہیں اسی نبی دے چاچے عباس دی اولاد وچوں ہاں. تینوں پتہ نہیں تو نبی دے چاچے عباس دی اولاد دے کولوں مزدوریاں کروائیاں نے. اللہ ذوالجلال دی قسم دے مزدوری دے اندر کوئی عیب نہیں ہے. میں مزدوری کرنا فخر کرنا اللہ تیرا شکر ہے کہ تیرے پیغمبر دی آل اور اس اولاد دے وچوں مزدوریاں کرتے ہیں تے اسی بھی فخر کر رہے ہیں. تے ادھر ہارون رشید کہن لگا ابو عامر تینوں نہیں پتا او میرا بیٹا سی وقت بادشاہ دا بیٹا سی. میرے بھائی دسنا چاہنا موت جیڑی ہے اے بادشاہ نو بھی بادشاہ دی اولاد نو بھی آنی ہے. موت آنی ہے کوئی مفر نہیں. اس واسطے اپنی زندگی دے اندر آج ہی فیصلہ کرنا ہے آج دے بعد جڑا ایک سال بھی گزارنا ہے اللہ کی فرما برداری دے اندر. اللہ مینوں تینوں اس موت کی فکر کرنے کی توفیق عطا فرمائے. آخر دعوانا